السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا ومن يضلله فلا هادي له وأشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أرسله الله بشيرا ونذيرا وداعيا إلى الله
سراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني علما وعملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا ہر قسم دیاں تعریفاں ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے، جس مالک الملک نے سانو انسان بنایا اور پھر ساڈی رشد و ہدایت واسطے، رہنمائی واسطے، خیر خائی واسطے، ہمدردی واسطے اپنے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا انتخاب فرمایا، آپ نو ساڈے واسطے مبعوث فرمایا۔
درود و سلام نبیاں دے امام، کائنات دے سردار، آمینہ دے لال، پیکر حسن و جمال، ساری کائنات دے سردار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے خاص۔ دوستو، بھائیوں اور عزیزوں، چند جمعہ تو اللہ دے فضل و کرم دے نال حضرت ابراہیم علیہ السلام دی سیرت شروع کیتی ہے۔ اور بات اس مقام تے پہنچی سی کہ نمرود اور ان دی ذریت نے رل کے ابراہیم علیہ السلام نو زیر کرنا چاہیا، لیکن اللہ تعالیٰ نے اپنے خلیل نو بلند اور اچا مقام عطا کر دیتا۔ نمرود اور ان دی ذریت نے رل کے حضرت ابراہیم نو جلانا چاہیا، صدقے جاواں عرش والے رب نے بچانا چاہیا۔ ساری نمرود دی ذریت رل کے ساریاں قوتاں، ساری ٹیکنالوجی استعمال کرن دے باوجود ابراہیم نو جلانا تے دور دی بات ہے، اللہ دی قسم ابراہیم دے ایک وال بھی ڈنگا نہیں کر سکے۔ جلانا تو دور دی بات ہے، اللہ دی قسم حضرت ابراہیم علیہ السلام نو اس اگ دی تتی ہوا بھی نہیں لا سکے۔ حضرت ابراہیم علیہ السلام اگ اندر بیٹھے نے تے پوچھن والے نے پوچھیا، ابراہیم سنا پھر اگ دا وقت کیسا گزریا ہے؟ آپ فرماندے نے، اے میرے ساتھی، اے مینوں پوچھنے والے، زندگی چ کدی اینا مزہ نہیں آیا جنہ مزہ مینوں اگ وچ بیٹھیاں آیا ہے۔ کیوں نہ آئے؟ جس اگ نو گلزار بنائے عرش والا رب، جس اگ نو ٹھنڈیاں کرے عرش والا رب، او سکون دے کس طرح نہ بنے؟ اور صرف اللہ نے ٹھنڈا نہیں کیا اگ نو، برد دا معنی ہوندا ہے ٹھنڈا ہونا۔ اور تسی جانتے ہو کدی ٹھنڈا، گرمی دا موسم ہے، کدی ٹھنڈا پانی بھی پیتا جاندہ ہے، کدی بندہ حد تو ود کے، حد تو بڑھ کے ٹھنڈا پانی پی کے اپنی طبیعت سکون دی بجائے خراب بھی کر لیندہ ہے۔ لیکن قرآن کہندہ ہے، اے اگ تو ٹھنڈی بھی ہو جا تے ٹھنڈی بھی انج دی ہو جا کہ میرا پیغمبر واسطے سلامتی والی بن جا۔ اور ابراہیم علیہ السلام اگ اندر نے، مفسرین نے لکھیا ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دا اگ والا جڑا پیریڈ ہے نا، اے 40 تو 50 دن دا ہے۔ 40 تو 50 دن آپ اگ اندر بیٹھے رہنے، استقامت نال، اور اللہ دی تعریف کرتے ہوئے رب دے پیغمبر اس اگ وچ بیٹھے نے۔ تے ایک اہل علم نے لکھیا ہے کہ جدو ابراہیم علیہ السلام اگ چ بیٹھے نے تے ماں آندی ہے، میں پتر ابراہیم، میرا دل چاہتا ہے کہ میں بھی تیری اتھے آ کے اگ وچ ملاقات کراں۔ جدو مسکراندہ چہرہ ویکھیا نا ابراہیم دا علیہ السلام،
تے فرمایا انہاں ساریاں نے زور لایا ہے میرے بیٹے نو جلان دا، تے میں ذرا خبر تے لواں میرے پتر دا کی حال ہے۔ تے فرمایا بیٹا ابراہیم میرا جی چاہتا ہے کہ میں تیری ملاقات کراں، تے تو اللہ کو دعا کر جس طرح اگ تیرے واسطے ٹھنڈی ہو گئی ہے اسی طرح میرے واسطے بھی ٹھنڈی ہو جائے۔ آپ نے فرمایا اماں جان آؤ آؤ اس اگ وچ میری ملاقات کرو۔ اللہ دی قسم جدوں حضرت ابراہیم دی ماں اس اگ اندر قدم رکھیا ہے اللہ نے اس اگ نو ٹھنڈیا ابراہیم دی ماں واسطے بھی کر دیتا ہے۔ ماں نے اگ کے اندر قدم رکھی ہے، اگ گلزار بن گئی ہے، اور حضرت ابراہیم علیہ السلام نو جا کے ماں نے اپنی چھاتی نہ لایا ہے تے بوسے تے چہرے تے بوسا دیتا ہے تے فرمایا پوت ابراہیم انشاءاللہ خیرہ ہی مناندا رہے، اے میرے سونے پتر میں جس خوف نال میں پریشان سا پر تیرا رب ساریاں طاقتاں دا مالک ہے، تیرا مالک تیرا رب سب کچھ کر سکتا ہے، او بچانا چاہے بچا سکتا ہے تے مارنا چاہے تے مار سکتا ہے۔ آئیے ذرا غور کریے انہاں جدو آگے وچ سٹیا ہے نا یہ طریقہ کار صرف اینا دا نہیں، میں دوبارہ اپنی بات دی طرف آواں، انہاں لاجواب ہو کے سوالاں دے جواب جدو ابراہیم علیہ السلام نے دے دیتے نے تے اینا کولے کوئی دلیل نہیں سی، اینا آگے میں سڑ دیتا ہے اور یہ منصوبہ نمرودیاں دا ہے۔ آئیے ذرا غور کریے سونے محمد کریم صلی اللہ جس نبی دا تساں میں کلمہ پڑھیا نا، آئیے ذرا اس سونے پیغمبر دی زندگی تے ایک نکی جی چلکی مارا پھر اپنی بات نو اگے ٹورا۔ حضرت ابراہیم علیہ السلام دے آل وچوں حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دی تبلیغ دی آخری جیڑی ابراہیم دی لڑی چل رہی سی، کرن جاری سی، دعوت جاری سی، ان دا آخری موتی ہے، آخری پیغمبر ہے جس دا نام حضرت محمد ہے، او نمرودی مشرک سن۔ آئیے ذرا اے مکے دے مشرک سن، اینا دا طریقہ واردات بھی ہوئی ہے کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تبلیغ کر رہے ہیں، دعوت دے رہے ہیں، پیغام دے رہے ہیں، تے دن بھی قوم لوگ کلمہ پڑھ رہے ہیں، رات بھی کلمہ پڑھ رہے ہیں، کوئی اخلاق نال کلمہ پڑھ دے پیا، کوئی آپ دے طریقے کار ویکھ کے سبحان اللہ۔ تے انہاں مشرکاں نے جدو ویکھیا بھی ساڈے کولوں اے مسلمان ولوئے نہیں جانے، اینا واسطے رکاوٹ نہیں کیتی جانی، اینا مشرکاں نے ارادہ کر لیا۔ قرآن کہندا ہے اے کہن لگے کہ ہن انج کرو محمد صلی اللہ علیہ وسلم نو جلا وطن کر دئیے، گھروں کٹ دئیے، یا پھر انج کرو رات رل کے سارے جنے مل کے تے نبی محمد کریم نو ختم کر دئیے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نو ختم کرن دا منصوبہ مشرکین مکہ نے بھی بنایا، اور تسی جانتے ہو کہ نبی علیہ السلام آپ دے گھر دا انہاں گراؤ کر لیا، رات دا ٹائم ہے، سارے چودھری تلوارہ لے کے دروازے تے کوئی کندھ دے کھبے کھلا سجے کھلا، کوئی چڑھ دے کھلا، کوئی لیندے کھلا، کوئی شمال کھلا، کوئی جنوب کھلا، کوئی دکھن کھلا، اے پہاڑ دکھن کھلو کے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو مارن دا منصوبہ بنائی کھلے نے، اور بچان والا بڑا ڈاڈا ہے، بچان والا بڑیاں طاقتاں دا مالک ہے۔ آئیے غور کریے نبی علیہ السلام نبی کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا میرے محبوب تساں تیاری کرو، اینا مارن دا منصوبہ بنا لیا ہے، سونے محمد میں تو انو بچان دا منصوبہ بنا لیا ہے۔ اللہ پھر کی کرا؟ اللہ فرماندے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونیا تو قرآن دا دل تلاوت کر، قرآن دا دل تلاوت کر، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن
इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तकीम। फरमाया मेरे सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोने अपनी मुट्ठी दे अंदर थोड़ी जी मिट्टी उठा ले। सोने महबूबा तू कुरान दियां तिलावतां करदा चला जा, तू यासीन दियां तिलावतां करदा इन्हां मुशरकां दे उपर मिट्टी दा सुट देना तुहाडा काम है। इन्हां मुशरकां नूं अखां तो अंधियां कर देना मैं रब दा काम है। मैं बचावांगा, मैं हिफाजत करांगा। और ओ कोई रब है जिन्हें इब्राहिम की मदद की थी, और ओ कोई रब है जिन्हें हर दौर के अंदर हर पैगंबर की मदद की थी, हर नबी की मुश्किल के वक्त वो कम आया। आइए जरा हजरत इब्राहिम अलैहिस्सलाम आग के अंदर जा रहे ने ते हजरत जबरील अमीन अलैहिस्सलाम आए, कहते ने इब्राहिम अगर कोई खिदमत की जरूरत हो तो मैं हाजिर है। इब्राहिम मैं हाजिर। हजरत इब्राहिम फरमाते ने है जबरील तू बड़े मौकियां ते तावन करना है, मदद करना है, साथी बनना है, पर अज तेरे कोलों मदद नहीं लेनी। ऐ जबरील अज मेरा रब जाने ते उनदा खलील जाने। कुरान कहंदा है अल्लाहु अकबर। हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने हस्बी अल्लाह इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने ऐ जिब्रील मेरा अल्लाह कल्ला ही मेरे वास्ते काफी है। वो कल्ला ही कारसाज काफी है, कल्ला ही मेरी मदद वास्ते काफी है, मेरी मुश्किलों वास्ते मेरा रब कल्ला ही काफी है। अल्लाहु अकबर। आइए जरा फिर गौर करिए ए जुमला आग के अंदर जाते जनाब इब्राहिम ने पढ़िया। फिर एक मौका ऐसा भी आया सोने मुहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जंगे तबूक का मौका है ते आ करके कुछ लोग कहने लगे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुशरका ने बड़ी अपनी जुर्रियत कठी की है, तुहाडे ते हमला करन दा इरादा कर लिया है, अज खत्म करन दा इरादा कर लिया है। ए मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम उन्हां कोले अफरादी कुव्वत भी ज्यादा है और उन्हां कोले असलहा भी ज्यादा है, उन्हां कोले बहुत ज्यादा कुव्वत मौजूद है। नबी अलैहिस्सलातु वस्सलाम नु आकर के कहने लगे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमान लगे ओ मैनू ये जुमले कहने वाले आ सुन ले हस्बुनल्लाहु निअमल वकील निअमल मौला व निअमन नसीर। फरमाया मेरा अल्लाह मेरे वास्ते काफ़ी है, मेरा रब मेरे वास्ते काफ़ी है। आइए ज़रा गौर करना इन्हां नमरूदियां ने जिहड़ी इतना बड़ा अग दा अलाव जलाया है, इब्राहिम नूं जलाउण दा इरादा कीता। अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह पाक ने ऐनी खूबसूरत मदद की थी। अल्लाह फरमाते ने ऐ अग तेरा कम जला देना, ऐ छुरी तेरा कम कट देना, पर आज तेरे अंदर मेरा खलील आ रहा है, मेरा दोस्त आ रहा है, मेरा प्यारा आ रहा है। आज तेरा कम जलाना नहीं बल्कि तेरा कम मेहमान बनना है। हम मेज़बान बनना है, मेरा मेहमान आ रहा है, मेज़बान बनना है। आज मेरे खलील वास्ते मेज़बान बन जा और मेरे खलील इब्राहिम वास्ते सलामती वाली बन जा। और इंज दी सलामती वाली बनी कब अखबार लिखते ने अखबार ने और रहिमहुल्लाह फरमाते ने जेड़े दिन अल्लाह ने इस अग नूं आर्डर किया है ना, अग नूं सलामती वाली हो जा, रूहे ज़मीन के उपर जितनी अग सी सारी दी सारी ठंडी हो गई।
لوگی اگ تے بالدے سن پر اندے نال نہ ہانڈی پکتی سی نہ چاول پکتے سن. ہر روح زمین والا ہنڈیا پکانے والا، سالن پکانے والا، چاول پکانے والا، روٹی لگانے والا، اپنے اگ تو فائدے لین والا فائدے تو قاصر سی، پریشان سی کہ کی وجہ ہے اگ بھی بڑھ رہی ہے پر اگ سیک نہیں دے رہی، پر انہوں اے علم نہیں سی کہ اے آرڈر اج خدا بندی ہو چکیا ہے. اج اللہ کا الحاکمین اپنے پیارے دی مدد کر رہا ہے اور فرمایا قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراہیم، اے اگ تو میرے ابراہیم واسطے سلامتی والی بن جا. آئیے ذرا غور کرنا، ابراہیم علیہ السلام 40 دن 50 دن اگ وچ رہ کے تے رب دا شیر جدوں باہر نکلیا نا، توجہ میری طرف ذرا، سونا نہیں، اکھ پٹو ادھر ویکھو ذرا غور کرو. رب دا نبی انج کر کے چھاتی تان کے دلیرانہ انداز نال اگ چو باہر آ رہا، فرمایا جا میرے خلیل جا کے انہاں دی ملاقات کر، انہاں نو پتہ لگ جائے کہ اسی سارے رل کے ابراہیم دا ایک وال بھی ڈنگا کر سکے. جاؤ انہاں دی ملاقات کرو جا کے. تو ابراہیم علیہ السلام نا اس اگ چو باہر آ کے ادنے سناؤ بھی بیلیو اور ٹیل مار لیا جے، یور لا لیا جے، انجی گل لگا میں صدقے جاواں. غور کرنا، ابراہیم علیہ السلام فرماندے نے میری قوم آؤ اور تسا میں نے اس اگ وچ جلان دا ارادہ کیتا ہے تے میں تانوں اس اگ کولو بچانا چاہنا وا جندے کولو کوئی بچ نہیں سکے گا. ہائے ہائے ہائے، میں اس اگ تو تانوں بچان دا ارادہ کر رہا، میں اس اگ تو تانوں پیچھے ہٹانا چاہنا جندہ ایندھن لوگ اور پتھر ہوں گے. میں ابراہیم دی بات نو مان لو اور بچ جاؤ. میں قوم مشرک سی، عقل و پیدل سی، انہاں نو سمجھ نہ آئی. ابراہیم علیہ السلام پھر نمرود دے دربار اندر کہنے لگا ابراہیم سنا پھر. فرمایا میرے رب دا بڑا شکر ہے، تو پھر مینوں رب نہیں ماندا. فرمایا تینوں رب کتھوں منا؟ میرا رب تے اوے جڑا زمیناں دا بھی مالک ہے، آسماناں دا بھی مالک ہے، کل کائنات دا مالک ہے. سورج اونے پیدا کیتا ہے، چاند اونے پیدا کیتا ہے، زندگی او نہ دیندی، موت او دیندا ہے. خیر اے باز نہیں آیا. سارے مناظریاں تو بعد، ساریاں طاقتاں تو بعد اے ذرا غور کرنا، ابراہیم علیہ السلام اللہ کم الحاکمین دے دربار دے اندر اپیل کر دینے کہ اے اللہ میں تیرے نام تے بڑے مناظرے کر چکی ہاں، پر گل انجے کہ ذرا اے مینوں وخا تے صحیح پلا اپنی قدرت دا کرشمہ. میں اتھے دربار وچ بڑا کھڑیا ہاں، بڑی بحث کیتی ہے کہ میرا رب اوے جڑا زندہ بھی کردا ہے تے موت بھی دیندا ہے، تے ذرا کرشمہ قدرت وہا. اللہ فرماندے نے میرا ابراہیم کیا تینوں یقین نہیں کہ میں کام کرنا؟ فرمایا نہیں اللہ یقین تے ہے وے، ہور مضبوطی واسطے اور اپنے دل دی تشفی واسطے کرنا چاہنا وا اور زیادہ. اللہ نے فرمایا میری ابراہیم پھر انج کرو تسی 4 پرندے لے لو، 4 پرندے لو قسمہ قسمی دے تے اینا پرندیاں نو ذبح کر دیو، انہاں دے جسم تو کھلڑی اتار دیو، پھر انہاں دے ٹکڑے کر دیو اور اے ٹکڑے کر کے مختلف پہاڑ دے اوپر انہاں نو رکھ دیو تے پھر انہاں پرندیاں دے نام یاد رکھیا جے. پھر ایک ایک پرندے دا نام لے کے آواز دینا تہاڈا کم ہے. اینا پرندیاں دے اندر جان پیدا کر کے کٹھیاں کر کے ٹانچا کر کے گوشت چار کے ماس چار کے پر لا کے تہاڈے قدماں وچ لیا کے بٹھا دینا. میں عرش والے رب دا کام ہے. سبحان اللہ. میرے ابراہیم دیکھو میری قدرت دے کرشمے. سبحان اللہ.
ابراہیم علیہ السلام نے انج کیتا تے جدوں انہاں پرندیاں نو آواز دتی نا تے وکھرا وکھرا پرندہ اڑدا ہویا، قرآن کہندا ہے تیردا ہویا، اڑدا ہویا نا آ کے ابراہیم علیہ السلام دے کول بیٹھ گیا، سامنے بیٹھ گیا۔ اللہ اکبر، کتنی بڑی بات ہے۔ ابراہیم علیہ السلام دا اور آج تشفی ہوئی اور یقین بڑھیا اور یقین پختہ ہو گیا۔ آئیے ذرا جدو ویکھیا نا پھر قوم نو دعوت دیتی، تبلیغ کیتی، پیغام دیتا اپنے رب دا، توحید پیش کیتی، قوم نہ منی تے تسی جاندے ہو ہن اے بھی انہاں دی طاقت کمزور ہو گئی ہے تے باپ بھی کہہ رہا ہے قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ اے ابراہیم اگر تو ساڑھے معبودوں نہیں مننا کرو نکل جا۔ آئیے حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا قوم دشمن ہو گئی ہے، نہیں ماندی، اینیاں کوششاں اینیاں کاوشاں تو بعد ابراہیم علیہ اللہ فرماندے نے ہن وقت آ گیا ہے ہجرت دا، علاقہ چھڈن دا۔ اور توجہ میری طرف ذرا کرو، گھر چھڈنا بڑا اوکھا جے، اگر نہ پتہ لگے نا تے اے مسجد میں ایک چڑی دا ال نہ بنیا ہوئے تے ال نے نو ختم کر دیا تے چڑی نو کٹن دا ارادہ کر لیا جے۔ گھر تے چڑیاں تے جناوراں نو بھی بڑا پیارا ہے، پرندیاں نو بڑا پیارا ہے۔ آؤ ہن اللہ نے فرمایا میرے ابراہیم اگر اے تہاڈی گل نہیں ماندے پھر تسی انج کرو، اے تو ہجرت کرو۔ پیغمبر اپنی مرضی نال علاقہ نہیں چھڑدا، پنڈ نہیں چھڑدا، شہر نہیں چھڑدا، قوم نہیں چھڑدا، اپنی مرضی نال۔ پیغمبر ادو قوم نو خیر باد کردا جدو قوم حدوں لنگھ جائے۔ اور ویکھیا جے نا حضرت یونس پیغمبر علیہ السلام قرآن کہندا ہے جدو قوم نے کوئی گل نہ منی تے حضرت یونس علیہ السلام آندے نے بھئی تسی جاؤ تہاڈا کام جانے، میں آپ پہ جانا جی۔ اللہ نے فرمایا میرے یونس شک تے کوئی نہیں کہ تیری قوم بڑی بگڑی سی، پر گل ہے وے کہ تو میرے حکم دا انتظار نہیں کیتا تے پھر ہن انج کر اذ ذهب مغاضبا فظن ان لن نقدر عليه فنادى في الظلمات ان لا اله الا انت سبحانك۔ اللہ نے فرمایا میرے یونس میری مرضی نال کیوں نہیں گیا، اپنی مرضی دے نال چلا گیا، ہلے میں حکم نہیں بھیجیا تے فرمایا جا پھر ہن چند دن مچھی دے پیٹ وچ رہ، تیرا ٹکانا مچھی دا پیٹ ہے، اوتھے چند دن گزار۔ اور مفسرین نے لکھا ہے حضرت یونس علیہ السلام بھی مچھلی دے پیٹ اندر 40 دن رہے۔ ابراہیم کنے دن اگ وچ 40 دن، حضرت یونس پیغمبر مچھلی دے پیٹ اندر 40 دن۔ فرمایا ایتھے رہو تے میرا ذکر کرو تے ہن حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ بیٹھے نے۔ میں صدقے جاواں اور گل سنو، پچھلے جمعے میں ایک جملہ بولیا سی کہ حضرت ابراہیم علیہ السلام جدو نمرودیاں نے رسیاں بننیاں شروع کیتیاں نا تے حضرت ابراہیم علیہ السلام پڑھتے نے لا الہ الا انت سبحانک رب العالمین لک الحمد ولک الملک لا شریک
لک۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے جیڑا جملہ رسیاں بنن دے وقت پڑھیا او کوئی جملہ جناب یونس پیغمبر نے مچھلی دے پیٹ اندر پڑھیا ہے۔ اللہ فرماندے نے اے میرے یونس اگر تو یہ جملہ نہ پڑھدا، اے لفظ نہ بولدا، اے والا ذکر نہ کردا، فرمایا میرے یونس کوئی کتوں اٹھدا کوئی کتوں اٹھدا پر قیامت والا دن ہوندا تے میرا یونس مچھلی دے پیٹ وچوں نکلدا۔ اللہ اکبر۔ مراد اللہ نے فرمایا میرے ابراہیم تسی ہجرت کر جاؤ اللہ دے حکم دے نال۔ قرآن کہندا ہے کہ جدوں وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ، اللہ دے نے اینا میرے ابراہیم دا برا کرنا چاہیا تے میں چنگا کر دیتا۔ گل سنو ذرا توجہ نال، پنجابی لفظان دے اندر میں ترجمہ کر کے عام فہم زبان دے اندر، اللہ دے نے اینا برا کرن دا منصوبہ بنایا میں اچھا کرن دا ارادہ کیتا۔ اینا میرے پیغمبر نو ناکام کرن دا ارادہ کیتا، میں اپنے پیغمبر نو کامیاب کر دیتا، کامیاب ہی نہیں کامیاب ترین کر دیتا، اللہ عزت والا بنا دیتا۔ میرا پیغمبر ویسے عزت والا اور زیادہ اینا کافران دے سامنے میں عزت عطا کر دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام اگ چو نکلے نے تے ہن دعوت دین تو بعد ہن ارادہ کر لیا ہے، اور گل سنیا جے اینی دعوت دیتی ہے تے بندہ ایک ہی مسلمان ہویا ہے۔ اینیاں مشکلات اینیاں تنگیاں تکلیفاں برداشت کیتیاں نے تے قرآن کہندا ہے فآمن لہو لوط فآمن لہو لوط۔ گلہ والو قیامت والا دن ہوئے گا، میرے سونے محمد نے فرمایا کوئی نبی دے پیچھے ایک آدمی ہوئے گا، کسے نبی دے پیچھے 10 آدمی، کسے نبی دے پیچھے 1000 آدمی، کسے نبی دے پیچھے کئی ہزار آدمی۔ کئی نبی ہوں گے اللہ، کئی نبی ایسے بھی ہوں گے انہاں دیاں ظالم قوماں نے انہاں دی آکھا بھی نہیں منیا ہوئے گا، بلکہ انہاں نبیاں نو شہید کر دیتا ہے۔ کلے ہی جا کے رب دے دربار وچ اللہ دے نبی کھلو جان گے کہ یا اللہ تیرا نبی بن کے گیا ہاں پر قوم نے میری گل نہیں ہو منی، مینوں شہید کر دیتا ہے۔ اللہ میری بات، اللہ میں تیری بات کرتا سا مینوں نہ ختم کر دیتا ہے۔ اللہ میں تیرے نام تو ختم ہو گیا پر میں تیرا نام نہیں چھڈیا۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حکم نال جدو قوم کولوں نکل لگے نے نا، ہجرت کر لگے نے تے ایک بندہ مسلمان ہویا ہے، اور وہ بھی کوئی عام انسان نہیں بلکہ نبی ابراہیم دا سکا پتیجا ہے، حضرت لوط علیہ السلام۔ قوم لوط جڑی ہے نا وہ حضرت ابراہیم دے پتیجے دی قوم ہے، حضرت لوط علیہ السلام دی قوم ہے، وگڑی تڑگڑی قوم۔ حضرت ابراہیم نے جدو دعوت دیتی تے لوط مسلمان ہو گئے علیہ السلام، اور حضرت ابراہیم دے پتیجے نے لو اے انہوں توحیدی قافلہ 3 آدمیاں تے ایک حضرت ابراہیم، ایک لوط تو ایک آپ دی بیوی سائرہ علیہ السلام، اے 3 جیوں نے قافلہ ترن لگا ہجرت واسطے۔ اے شام دے علاقے دا اس قافلے نے رخ کیتا ہے۔ قرآن کہندا ہے وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينِ۔ کون دکھی ہو کے جا رہے ہیں، کون دکھی ہو کے پنڈ چھڑ رہے ہیں، کون دکھی ہو کے اپنا علاقہ چھڑ رہے ہیں،
कौन दुखी हो के अपनी बलादर नूं छड्ड रहा है, कौन दुखी हो के अपना शरीका छड्ड रहा है, कौन दुखी हो के अपने बाप नूं छड्ड रहा है, कौन दुखी होने वाला। कुरान कहंदा है वक़ाला इन्नी ज़ाइबुन इला रब्बी सयादीन। ऐ मेरी कौम कोई गल नहीं, अगर तुसी मेरी बात नहीं मनी मैं फिर अपने रब की तरफ रुख करना वा। वो मेरा बेहतरीन कारसाज है, मेरा बेहतरीन मददगार है, वो मेरी मुश्किल आसान करेगा, मेरा सफ़र आसान करेगा, मेरा सफ़र अंदर भी मददगार बनेगा। ऐ मेरी कौम वक़ाला इन्नी ज़ाइबुन इला रब्बी सयहदीन। ऐ मेरा रब मैनू सीधा रास्ता जरूर विखाएगा। अल्लाह, हज़रत इब्राहीम अलैहिस्सलाम सफ़र च निकले ने ते गल सुनो, ज़हन विच गल आ गई कि इब्राहीम इन्नियां मुश्किलां बर्दाश्त कीतियां ही ते अगर तू दुनिया तो टुर गया, तेरे तो बाद तेरी आ इन्नी कीमती जड़ी दावत है, जड़ा मिशन है, जड़ा पैगाम है, कौम ते मनी नहीं ते तेरी तबलीग तेरा पैगाम कौन फैलाएगा। गल याद आ गई, बड़ियां ठिकरियां भनियां दिमाग दियां कौम दे नाल। इब्राहीम अलैहिस्सलाम कोई बेटा नहीं, शादी में भी बड़े साल गुजर गए ने। तुसीं वेख्या जे ना कौमां ताना देंदियां ने, हाँ जी वेखो रब दा वली बनया फिरदा है, इन्ने साल हो गए ना इहदे कोल धी है ना पुत्तर है, तो लोगों को धीआं पुत्तर देंदा है। भाई ये तो देंदे ही नहीं, उक्का ही नहीं देंदे बई, पर गल है लोग ताना भी तो बनाया है। इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने या अल्लाह मैनू ये नहीं भी मेरे पिछे बड़ा मालो मता है तो इनू सांभन वास्ते कोई आ जाए, और मेरी बड़ी जायदाद है, इहदा मालक कोई नहीं, असी शादी इस वास्ते करने आ, पुत्तर इस वास्ते मंगने आ भी यार जरा साडा पिछों मालूम होता है कि शरीका ही ना मंडी फिरे, लेकिन मैं सदके कुर्बान जावां। आ गल सुनो, नबियां दा मालो मता दुनिया दा माल कोठियां ते बंगले ते जगीरा नहीं हुंदियां। अल्लाह दी कसम नबियां दा मालो मता अल्लाह दी तौहीद अल्लाह दा दीन होया करता है। नबी इब्राहीम अलैहिस्सलाम जदों वेख्या कि मेरे मिशन जारी किंज रह सकदा है, ते कुरान कहंदा है हज़रत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने रब्बी हबली रब्बी हबली मिनस्सालिहीन। ऐ अल्लाह कई साल गुजर चुके शादी नू, ऐ अल्लाह मैनू बेटा दे। रब्बे हबली मिनस्सालिहीन। ऐ अल्लाह मैं तेरे दरबार दे अंदर बड़ियां मुश्किल आईयां ने, कुछ नहीं मंगिया अपने वास्ते, कुछ नहीं मंगिया, पर हुण मैं अपने वास्ते सवाल कीता है, बेटा मेरा होएगा, दाई तेरा होएगा, बेटा मेरा होएगा। ऐ अल्लाह तेरे दीन दी तबलीग करेगा, मिशन जारी रहेगा। हजरत इब्राहीम अलैहिस्सलाम फरमांदे ने रब्बे हबली मिनस्सालिहीन। ऐ अल्लाह मैनू नेक बेटा दे, नेक बेटा साले पुत्र दे दे या अल्लाह। तुसीं असीं भी आने ना हाफिज़ साहब दुआ करिया जे बड़े साल हो गए ने शादी नूं, अल्लाह पुत्र दे। अच्छा पुत्र तक महदूद रहने आ, ये नहीं कभी आख्या भी हाफिज़ जी दुआ करो अल्लाह नेक पुत्र दे। नेक पुत्र नेक होवे ते एक ही बड़ा है, ते बद होवन ते वो 12 भी मान दे, वो 12 भी नुकसान दे। नेक एक ही जड़ा है वो माँ बाप का नाम रोशन कर दिंदा है, ते बद 12 14 15 भी होवन ते वो भी नुकसानदेह होंदे ने। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाह के दरबार में अपील की थी, और अल्लाह ने फरमाया मेरे इब्राहीम जा तू पुत्र मंग लिया, मैं तेनू पुत्र भी देवांगा, सुबहान अल्लाह, ते पुत्र भी ताबियादार देवांगा। 86 साल की
اور گل سنیا جی میرے وال توجہ کرو، 86 سال دی عمر ہے، ہڈیاں پٹیاں ہو چکیاں نے، جسم کمزور ہو چکا ہے، ادھی زندگی گزر چکی ہے، تے رب کو پتر دی اپیل کر دیتی ہے، تے اللہ نے 86 سال دی عمر اندر ہیرے وغیرہ پتر دے دیتا ہے۔ جدو بیٹا ملیا نا، پتر مل گیا ہے، بیٹا مل گیا ہے، فرمایا بڑیاں میں آزمائشاں کیتیاں نے اپنے ابراہیم دیاں، چلو ایک اور آزمائش کر لینا۔ فرمایا میرے ابراہیم پتر لب گیا ہے؟ جی اللہ میں نے بیٹا لب گیا ہے۔ دل ٹھنڈا ہو گیا ہی؟ فرمایا جی اللہ دل ٹھنڈا ہو گیا ہے، سینے ٹھنڈ پہ گئی ہے، اکھاں دے سامنے بیٹا مل گیا ہے، تے بیٹا بھی ایڈا سونا ہے، سبحان اللہ۔ جناب اسماعیل علیہ السلام فرمایا اے میرے ابراہیم تسی انج کرو، اس اپنے پتر نو بھی نال لو تے اپنی تابعہ دار تے فرما بردار بیوی نو بھی نال لو، تے اینو جا کے جنگل بیابان اندر غیر ذی زرع عند بیتک المحرم، جنگل دے پہاڑاں دے درمیان ریگستان دے علاقے اندر جتے کوئی دنیا نہیں آباد، فرمایا جاؤ اوتھے اے پتر نو بھی چھڈ آؤ تے اپنی تابعہ دار بیوی نو بھی چھڈ آؤ۔ گل سنیا جے جی کردا جے اللہ تینوں پتر دے دے، تسی ننھا منھا ساری زندگی بعد ملے تے پھر انہوں کو کہے بھی انہوں جنگل چ چھڈیا تے بھوکھا تے پیاسا رہے گا، سوچ تے آئی ہے نا۔ لیکن توجہ میری طرف، حضرت ابراہیم علیہ السلام اس تو پہلے بھی ایک بات ہے، میں بڑا اپنے آپ کو کٹ کے نا تو جلدی نال میرا دل ہے کہ اگو عید آ رہی ہے تو عید تو پہلے تو یہ واقعہ کتے قریب چلا جائے۔ اس تو پہلے کہ جدو سفر میں جا رہے ہیں نا تو چلدیاں ایک راہ میں بادشاہ ملیا ہے، ایک جگہ تے پڑاؤ ڈالیا ہے تے بادشاہ ایک ملیا ہے۔ یہ جڑا بادشاہ ہے نا بڑا بد بخت ہے، اب بہتے بادشاہ ہوں ہی بد بخت نے، بہتے یہ دنیا دی خماری اندر دنیا دی سیٹ اندر ایک قوماں دا خون پی جاندے نے۔ لیکن گل یاد رکھو جڑا قوم دا خون پیے گا قیامت والے دن انہوں رب دے دربار وچ حساب دینا پڑے گا۔ این الملوکون الارض، قیامت والے دن اللہ 7 زمینانو 7 آسمانانو اپنے ہاتھ اندر اپنی مٹھی اندر لوے گا اور اللہ فرمائے گا این الملوکون الارض، دسو اج بادشاہ کتھے نے جڑے میری زمین تے بادشاہیاں کردے سن، اج وہ کتھے نے؟ اج بادشاہی کندی ہے؟ تے اگو آواز آئے گی کہ للہ الواحد القہار، اور ایک ہی زبردست کلے مالک دی اج بادشاہی ہے۔ اللہ کہیں گے آؤ میرے سامنے آؤ اور آ کے جواب دیو۔ حضرت ابراہیم علیہ السلام پڑاؤ ڈالے ہے، بادشاہ ملے ہے، تے بادشاہ دے حواریاں نے آ کے دسیا بادشاہ نو کہ جناب ایک ساڈے شہر وچ مسافر آیا ہے، ساڈی بستی اندر پنڈ اندر ساڈے ملک اندر ایک مسافر آیا ہے جن دے نال ایک عورت ہے تے بڑی حسین و جمیل ہے، بڑی خوبصورت عورت ہے۔ کہنے لگا اس جوڑے نو میرے کو لے کے آؤ، اینو برائی دی عادت سی بدبخت نو۔ پہلو حضرت ابراہیم علیہ السلام اس بادشاہ دے اگے گئے، گلا باتاں پوچھ کے اے بادشاہ کہندا ہے تواڈے نال کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میرے نال میری بہن ہے، میرے نال میری بہن ہے، جبکہ وہ جڑی عورت سی وہ حضرت ابراہیم دی بیوی سی۔ حضرت ابراہیم علیہ السلام نے زندگی اندر 3 یہ لفظ بولے نے۔ ایک لفظ ادو استعمال کیتا ہے جدو انہوں نے بت ختم کیتے نا تو انہوں نے کہا ابراہیم اے تساں کیتا ہے؟ فرمایا اپنے آپ وڈے چودھری کو پوچھو انہیں کیتا ہونا جی، جبکہ کیتا آپ نے سی نا، تے فرمایا انہوں پوچھو۔ تے ایک دفعہ انہوں نے کہا اج ساڈا میلہ ہے عرس پا کے،
تے آؤ پھر چلیے. تو حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا فقال انی سقیم، اے گل سنو میں بیمار ہاں، تسی چلے جاؤ میں نہیں جانا. تے تیسرا جملہ انہیں جدو پوچھا کہ عورت کون ہے، آپ نے فرمایا وہ میری بہن ہے. چلو خیر جدو یہ جملہ بولیا نا تو پھر دربار چو واپس نکلے تے جلدی نال آ کے اپنی بیوی نو دسیا کہ اے سیرا میں بادشاہ نو کہہ کے آیا وہاں کہ تو میری بہن لگنی ہے، تے ویکھی کتے میرے جملے دا غلط نہ کوئی سوال دا جواب دے دی، تو بھی اتنے ایک ہی جملہ کہنا ہے کہ میں ان دی بہن ہاں. یہ گل پھر سمجھاواں گا کہ یہ گل آکھی کیوں، یہ پینڈنگ کرنا ہے میں کہ کیوں آکھی. حضرت ابراہیم علیہ السلام نے پھر موقع ملا انشاءاللہ. تو حضرت ابراہیم علیہ السلام جدو یہ دربار چ واپس نکلے تے آ کے اپنی بیوی نو یہ گل سمجھا دیتی کہ تم ہی اتنے کہنا ہے کہ میں ابراہیم دی بہن لگنی ہاں. جدو اس بادشاہ نے حضرت ابراہیم دی زوجہ نو بلایا تے پوچھیا، فرمایا تو کی لگنی ہے، میں بہن ہاں. اس بدبخت نے حسن و جمال ویکھ کے تے برائی دا ارادہ کر لیا، اگے بڑھیا برائی واسطے. مفسرین نے لکھی ہے ابراہیم علیہ السلام، توجہ کرو سانو مشکل ہے اسی کی کرنے ہاں، مر گئے رڑ گئے نہیں. ابراہیم علیہ السلام دی زوجہ دربار وچ گئی ہے حاضری واسطے تے ابراہیم علیہ السلام اللہ دے سامنے اللہ دے حضور کھڑے ہو گئے نے تے نماز پڑھنی شروع کر دیتی بھی یا اللہ میری عزت بچا لیں، میری عزت دا تو رکھوانا ہے. اس بادشاہ بدبخت نے جدو انج کر کے ماں سیرا دے قریب ہویا نا تو اوتھے ہی اے بت بن گیا، بے ہوش ہو گیا. ہوش آئی کہنے لگا دوسری ہوش آئی آندا تسی میرے واسطے دعا کرو اگر میں ٹھیک ہو گیا تو میں تمہیں کچھ نہیں آندا. آپ نے دعا کی تھی، ٹھیک ہو گیا. پھر انہیں دوبارہ ہاتھ ڈالنے دی کوشش کی تھی، پھر بے ہوش ہو گیا. 3 مرتبہ انہا جسم شل ہو گیا، رک گیا، جتنے ہے سی اوتھے ہی بت بن گیا. تے زبان چل دی سی، اللہ نے طاقت دیتی بار بار یہ جملہ کہندا رہا. تیسری مرتبہ نا آندا ہن میں تمہیں کچھ نہیں کہنا تے نال اپنے درباریاں نو بلا کے آندا ہے اے بدبختو اب میرے کولے تسی کوئی جن لے آئے ہو، کوئی جنہ دی مخلوق وچوں کوئی بی بی لیا کے تے مینوں آندے ہو اے ابراہیم دی نال عورت ہے، اے آ انسان نہیں، اے بی بی تے کوئی جن ہے، کوئی پری ہے، لہذا ہن میری جان نہیں چھوڑ سکتی. تسی ہن انج کرو آؤ جڑی میری بیٹی ہے نا، سبحان اللہ، اے نمرود اے جڑا بادشاہ وقت دا جڑا بھی سی کہنے لگا اپنی بیٹی نو بلا کے کہ اے میری بیٹی اینہ دے نال تو خدمت واسطے چلی جا. حضرت ابراہیم علیہ السلام دی زوجہ اما سیرہ نو خدمت اندر ماں ہاجرہ مل گئیاں. ابراہیم علیہ السلام دے کول جدو ماں سیرہ گئیاں نا تو ابراہیم علیہ السلام نماز وچ پوچھ دے نے اشارہ دے کے بھی سنا کی بنیا ہے. نماز وچ ہی اشارہ دے کے فرمایا کی بنیا ہے. فرمایا یا نبی اللہ پریشان نہ ہو، اللہ نے سانو عزت بھی دے دیتی ہے تے نال خدمت واسطے کو غلامہ بھی دے دیتی ہے، غلامہ بھی مل گئی ہے خدمت واسطے. تو اے اگے قافلہ سی 3 دا تو ان قافلہ بن گیا ہے 4 دا. حضرت لوط پیغمبر دی ڈیوٹی کسی اور سائر تے لگا دیتی تے 2 ایک خادمہ ایک ابراہیم دی زوجہ تے ابراہیم اللہ اکبر اس جس مقام تے جا کے ٹھہرے دعا کی تھی اللہ نے بیٹا دیتا. ہن انشاءاللہ اس تو اگے اپنی بات نو ٹوراں گا کہ حضرت ابراہیم علیہ السلام دیاں 2 بیویاں نو اللہ نے اولاد دیتی اور اللہ نے حضرت ابراہیم نو جدوں ماں ہاجرہ دے بدن وچوں جناب اسماعیل دیتے تو جدو اسماعیل مل گئے تو اللہ پاک نے فرمایا ہن اینو غیر ذی زرع عند بیتک المحرم، اے میرے ابراہیم تسی انج کرو اپنی بیوی نو
اور اپنے ننے مننے معصوم بچے نوں اور جنگل دے وچ چھڈ کے آؤ، اوتھے میرا گھر ہے، میں انہوں آباد کرنا ہے۔ تے جدو چھڈن دا ارادہ کیتا نا، جبریل امین آ گیا جلدی جلدی نال تے فرمایا ہاجرہ پریشان نہ ہوئی، آئے او تیرے نظر وچ تے او جنگل بیابان ہے، میں تینوں حوصلہ دین آیا ہاں، اوتھے اللہ دا گھر بننا ہے، اوتھے اللہ دا گھر بننا ہے۔ اللہ جو سنایا ہے اندے تے عمل کرنے دی توفیق دے۔ اگلے جمعے دے اندر انشاءاللہ قربانی دے بھی مسائل، ابراہیم علیہ السلام دی قربانی اور ابراہیم علیہ السلام دا اللہ دے گھر نوں تعمیر کرنا اور اپنے بیٹے دی قربانی دینا، انشاءاللہ انہوں تفصیل نال بیان کرنے دی کوشش کراں گا۔ اللہ جو میں بیان کیتا، جو تسا سنیا، اللہ اندے تے عمل کرنے دی توفیق دے۔ وما علی الا البلاغ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ صحابہ سے دعا کریں جی دادی جان۔ جزاکم اللہ۔